اف، توبہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جناب صدر حافظ عابد اظہر صاحب دی، جناب اشرف رجوکا صاحب، ملک جعفر صاحب، جناب مقبول تسلیم صاحب، نوازش بڑی مہربانی بھائی۔ بھائی حسنین، سارے، بھائی نظر صاحب، سارے دوستاں دی اجازت نال ہک قصیدہ۔ جی، ارشاد۔ برکت واسطے مولا علی علیہ السلام دی آمد دا، اس توں بعد دنیا داری۔ آئی 13 رجب دی مبارک گھڑی۔ ماشاءاللہ، کیا بات۔ آئی 13 رجب دی مبارک گھڑی تے علی بادشاہ دا ظہور ہو گیا۔ واہ، واہ۔ سبحان اللہ۔ کیا کہنے۔ آئی 13 رجب دی مبارک گھڑی۔ جیو۔ تے علی بادشاہ دا ظہور ہو گیا۔ کوڑے عالم پناہواں دے تھر بھج گئے، سچے عالم پناہ دا ظہور ہو گیا۔ بہت خوبصورت بھائی۔ کوڑے عالم پناہواں دے تھر بھج گئے، سچے عالم پناہ دا ظہور ہو گیا۔ عرش تے جشن دا سلسلہ ویکھیا ہے۔ عرش تے جشن دا سلسلہ ویکھیا، حق دی پہچان دا زاویہ ویکھیا۔ مولا آئے تے جگ معجزہ ویکھیا، کعبہ پھٹیا تے راہ دا ظہور ہو گیا۔ واہ، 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 واہ۔ خوبصورت بھائی، سبحان اللہ۔ مولا آئے تے جگ معجزہ ویکھیا، کعبہ پھٹیا تے راہ دا ظہور ہو گیا۔ کوڑے عالم پناہواں دے تھر بھج گئے، سچے عالم پناہ دا ظہور ہو گیا۔ اور آ کے ہتھاں تے چایا جداں مصطفیٰ، آ کے ہتھاں تے چایا جداں مصطفیٰ، اکھیں تکیاں تے کیتی نگاہ مرتضیٰ۔ ماشاءاللہ۔ ویکھ کے مسکرائے رسول خدا، حق دے پہلے گواہ دا ظہور ہو گیا۔ واہ، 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 سبحان اللہ۔ بھائی وسیم، بہت خوبصورت بھائی جان۔ ویکھ کے مسکرائے، ہائے ہائے، رسول خدا، جی۔ حق دے پہلے گواہ دا ظہور ہو گیا۔ جی۔ اور ہر ولی، ہر ولی میرے مولا دا محتاج ہے، ہر زمانے تے سرکار دا راج ہے۔ جیہدے دم نال اسلام دی لاج ہے، ہاشمی شہنشاہ دا ظہور ہو گیا۔ واہ، واہ، واہ۔ کوڑے عالم پناہواں دے تھر بھج گئے، سچے عالم پناہ دا ظہور ہو گیا۔ اور بت پرستی دا ایوان کمبدا پیا ہے، بت پرستی دا ایوان کمبدا پیا ہے۔ ماشاءاللہ۔ کفر تے شرک ہر آن کمبدا پیا ہے۔ واہ، واہ۔ خوف حیدر توں شیطان کمبدا پیا ہے، ناصر لا الہ دا ظہور ہو گیا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ کوڑے عالم پناہواں دے تھر بھج گئے، سچے عالم پناہ دا ظہور ہو گیا۔ واہ، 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 بھائی کیا بات۔ تے حافظ صاحب، چپ چاپ گواڈی شاہ رگ دا۔ چپ چاپ گواڈی شاہ رگ دا، شاہ رگ نوں سڑدیاں ویہدا ہے۔ واہ، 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 خوبصورت بھائی۔ کیا کہنے۔ کیا بات ہے۔ واہ جی واہ۔ ہاں، ہاں۔ گواڈی شاہ رگ دا، شاہ رگ نوں سڑدیاں ویہدا ہے۔ مینوں عشق وسیم عطا کر کے پیا جگ نوں سڑدیاں ویہدا ہے۔ واہ، واہ۔ کدی پیر سڑیندا ہے تھل دے وچ، کدی پیر سڑیندا ہے تھل دے وچ، کدی پگ نوں سڑدیاں ویہدا ہے۔ آپے دھر کے اگ میرے سینے تے، مڑ اگ نوں سڑدیاں ویہدا ہے۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ کیا بات ہے۔ کیا بات۔ آپے دھر کے اگ میرے سینے تے، مڑ اگ نوں سڑدیاں ویہدا ہے۔ کیا بات۔ ایہہ دور تاں کوئی نہیں خطاں دا۔ ایہہ جی ہاں، موبائلاں دا دور ہے۔ ایہہ دور تاں کوئی نہیں خطاں دا، چلو اودھر کڑک تاں پوسی۔ واہ جی واہ، واہ جی۔ کیا کہنے بھائی۔ ایہدی وجہ کی ہے؟ ایہہ دور تاں کوئی نہیں خطاں دا، چلو اودھر کڑک تاں پوسی۔ کوئی دور وسیم ویراگاں دا، اوہدے ذہن اچ رڑک تاں پوسی۔ واہ جی واہ، واہ جی واہ۔ کوئی دور وسیم ویراگاں دا، اوہدے ذہن اچ رڑک تاں پوسی۔ نت دکھدی پئی زندگانی دی، نت دکھدی پئی زندگانی دی چنگاری بھڑک تاں پوسی۔ دل بنیا ہویا کاغذ تے، اوہدے ڈٹھیاں دھڑک تاں پوسی۔ واہ، کیا کہنے بھائی وسیم، دل بنیا ہویا کاغذ تے، اوہدے ڈٹھیاں دھڑک۔ دل بنیا ہویا کاغذ تے۔ بہت خوبصورت۔ اوہدے ڈٹھیاں دھڑک تاں پوسی۔ سائیں، ہکو بچن بچن دا حیلہ ہو سکدا اے۔ کیہڑا؟ ہکو بچن دا حیلہ ہو سکدا اے، جو میرے اندروں ہجر دا مچھ نکلے۔ واہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہکو بچن دا، بھائی جعفر، ہکو بچن دا حیلہ ہو سکدا اے۔ واہ واہ۔ میرے اندروں ہجر دا مچھ نکلے۔ ہو سکدا اے ہسڑ دے پنجرے چوں میری قیدن ہستی بچ نکلے۔ واہ، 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 واہ۔ ہو سکدا اے ہسڑ دے پنجرے چوں میری قیدن ہستی بچ نکلے۔ دل کچ دے وانگ وسیم آہدن۔ دل کچ دے وانگ وسیم آہدن۔ او یار، جو کجھ وی ہے اج سچ نکلے۔ ہائے، ہائے۔ اکھیاں چوں رت دا ہڑھ نکلے یا کرچی کرچی کچ نکلے۔ ہائے، ہائے، بہت خوبصورت بھائی جان۔ کیا کہنے بھائی۔ آخری لائن، کیا بات، دوبارہ بھائی جان۔ ہائے، واہ، واہ، واہ۔ ہکو بچن دے۔ ہکو بچن دا حیلہ ہو سکدا اے۔ واہ، واہ، واہ۔ ہکو بچن دا حیلہ ہو سکدا اے، میرے اندروں ہجر دا مچھ نکلے۔ ہو سکدا اے ہسڑ دے پنجرے چوں میری قیدن ہستی بچ نکلے۔ دل کچ دے وانگ وسیم آہدن، دل کچ دے وانگ وسیم آہدن، جو کجھ وی ہے اج سچ نکلے۔ اکھیاں چوں رت دا ہڑھ نکلے یا کرچی کرچی کچ نکلے۔ واہ۔ تے رجوکا صاحب، واہ، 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 واہ۔ کہ ساری عمر دھریکیا مفلس نوں، ساری عمر دھریکیا مفلس نوں، غربت دی نتھ آلودہ۔ ساری عمر دھریکیا مفلس نوں، غربت دی نتھ آلودہ۔ لہو نال وسیم نوں دھوونی پئی، گل کتھ چوں کتھ آلودہ۔ کجھ غرض پرستاں کر چھوڑے، کجھ غرض پرستاں کر چھوڑی انصاف دی ستھ آلودہ۔ میرے دیس دے چوکھیاں ستھیاں دے ہن خون اچ ہتھ آلودہ۔ واہ جی واہ، واہ جی واہ۔ جی رپیٹ کریا۔ بہت خوبصورت۔ اچھا، ٹھیک۔ بھائی، کیا بات۔ تے او میں سنائنا ہک منٹ۔ چلھا اگ دا اپنا گھر ہوندا اے۔ چلھا اگ دا اپنا گھر ہوندا اے۔ چلھے اگ اچ سڑدے تاں ہی نہیں۔ واہ جی واہ۔ ہر جنس نوں نسل پیاری اے، سپ سپاں نوں لڑدے تاں ہی نہیں۔ واہ۔ ایہہ لفظ وسیم بغاوت دے، ایہہ لفظ وسیم بغاوت دے، میری جبھ تے اڑدے تاں ہی نہیں۔ اس شہر اچ ناحق لہو لڑھدا، اتھے شجر پھپھڑدے تاں ہی نہیں۔ واہ۔ بھائی حسنین دا حکم۔ دھرکیون پیار اچ واجب سہی، دھرکیون پیار اچ واجب سہی، چھک دروہ جانے تے میں جاناں۔ جے تے امر وسیم نوں لایا ہوندا اے، اوہدی لوہ جانے تے میں جاناں۔ جے تے امر وسیم نوں لایا ہوندا اے، اوہدی لوہ جانے تے میں جاناں۔ ہوسی سخت مزاج تاں پئی ہووے، ہوسی سخت مزاج تاں پئی ہووے، آئے جوہ جانے تے میں جاناں۔ سر اکھیں تے پیار بھراواں دا، ہن کھوہ جانے تے میں واہ، واہ۔ بھائی جان، میرا سینہ چیر کے نکلی۔ میرا سینہ چیر کے نکلی اے۔ بھائی عدیل دا حکم۔ میرا سینہ چیر کے نکلی اے، میری ہوک نمائشی کوئی ناہی۔ واہ، واہ۔ توں آہنا وین مقرر کر، لوک فرمائشی کوئی ناہی۔ واہ، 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 واہ۔ بھائی جان، کیا کہنے بھائی جان۔ واہ۔ توں آہنا، مہربانی۔ توں آہنا وین مقرر کر، ایہہ دکھ فرمائشی کوئی ناہی۔ ڈاڈھا سکھ ہائی دل اچ ہجراں دا، جداں نانگ رہائشی کوئی ناہی۔ اللہ جاندا اے میریاں اکھیاں دا رتا رنگ پیدائشی کوئی ناہی۔ واہ۔ اللہ جاندا اے میریاں اکھیاں دا رتا رنگ پیدائشی کوئی ناہی۔ حافظ جی، حقیقت دے سفر دے وچ مجاز آوے تاں کی کریے؟ واہ، واہ، واہ۔ کیا بات ہے بھائی کی۔ حقیقت دے سفر دے وچ مجاز آوے تاں کی کریے؟ ایہہ دل کافر لٹیون توں نہ باز آوے تاں کی کریے؟ واہ۔ کسے خوش بخت نوں ہر وقت ہر پاسے دسیندا۔ کسے خوش بخت نوں ہر وقت ہر پاسے دسیندا اے۔ نظر نہ ہر کسے نوں بے نیاز آوے تاں کی کریے۔ بڑے مشہور ہن چرچے اوہدی بندہ نوازی دے۔ واہ، واہ، واہ۔ بڑے مشہور ہن چرچے اوہدی بندہ نوازی دے۔ کیا بات۔ اساڈے گھر نہ اوہ بندہ نواز آوے تے کی کریے۔ واہ، واہ۔ اساڈے گھر نہ اوہ بندہ نواز آوے تے کی کریے۔ زمانہ روز یاداں دا تسلسل تروڑ دیندا اے۔ زمانہ روز یاداں دا تسلسل تروڑ دیندا اے۔ کوئی دشمن اگر وقت نماز آوے تاں کی کریے۔ واہ، واہ۔ کوئی دشمن اگر وقت نماز آوے تاں کی کریے۔ کیا بات ہے جی، کیا۔ کسے نوں وی اجازت نہیں کہ اس نوں بے وفا آکھے۔ واہ، بہت خوبصورت بھائی۔ کسے نوں وی اجازت نہیں کہ اس نوں بے وفا آکھے۔ ہاں۔ وسیم اوہدے ستم تے وی جناز آوے تے کی کریے۔ وسیم اوہدے ستم تے وی جے ناز آوے تے کی کریے۔ بڑی نوازش جناب۔ جناب، نویں نظم دے چند شعر تہاڈی نظر۔